سلام یا حسین یا حسین علیہ الصلوۃ والسلام. دعا برائے تنزیل نور امامت. اللہم صلی علی محمد و آل محمد. اللہم کل ولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ و علی آبائہ فی ہذہ الساعۃ و فی کل ساعۃ من ساعات اللیل والنہار. ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینم حتی تسکنہ ورزقتہم و تمتعہ فیہا طویلا. یا کاشف الکربی ام واجہ الحسین علیہ السلام اکشف کربی و کروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفاضل العباس علیہ الصلوۃ والسلام. نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین. رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساہل مخرجہم. پڑھو صلوات علی نبی تے با آواز بلند. صلی اللہ محمد و آل محمد. تمام مریض مومنین دی شفا اموات دی مغفرت شہداء ملت دے بلندی درجات ذکر پاک دے جملہ حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر باب الحوائج خاندان تے اچھی صلوات پڑھو. صلی اللہ محمد و آل محمد اجل فرجہم وساہل مخرجہم. حضرت ولی اللہ صلی اللہ علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ الکبریٰ قدرت اللہ العظمیٰ امام عصر علیہ الصلوۃ والسلام دی سلامتی خوشنودی اور بادشاہ دے ظہور پاک تعجیل واسطے بھی زبان وتر کرو اچھی صلوات پڑھو. صلی اللہ محمد و آل محمد اجل فرجہم وساہل مخرجہم. بسم اللہ الرحمن الرحیم. قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان البنت الرحماء. صلوات باواز بلند. صلی اللہ محمد و آل محمد اجل فرجہم وساہل مخرجہم. واجب القدر عزت معاب سادات غیر سادات شیعہ سنی ازاداران محسن انسانیت. سرنامہ کلام تے میں اس پاک ہستی دا کلام تلاوت کیتا جنہ کول قرآن دی سند ہے. بسم اللہ الرحمن الرحیم. وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی. وعدہ لا شریک اللہ اپنی کلام وچ اپنے حبیب دی نعت پہ پڑھ دین. خالق فرما رہے ہیں مفہوم بھی دستا. میرا حبیب نطق نہیں کردا بولنا تو دور دی بات ہے ارادہ نہیں کردا جب تک میری وحی نازل نہ ہو. بہت شکریہ بھیا. جتنا وقت مقصود بھائی حکم ہے اس دے اندر میں نماز اصول دیاں مکمل رکعتاں تلاوت کر جاواں. تو اب وما ینطق دی سند والے اللہ دے حبیب اپنی لسان صدق نال فرما رہے ہیں. میرے کلمہ پڑھن والے یاد رکھنا ان البنت الرحمہ بے شک بیٹی باپ کے لیے رحمت ہے. بہت شکریہ احباب محترم. شیعہ سنی مسلمانوں جتھے اللہ دی دین نے سابقہ ادیان منسوخ کیتے خالق دے پسندیدہ دین نے ادیان ما سبق نو منسوخ کر کے دین اسلام نو قرآن دے ذریعے حتمی اور آخری دین بنا کے نافذ کیتا. ویسے بھی معاشرے چ کچھ برائیاں ہن جنہاں نو جڑ تو اکھاڑ کے انج معاشرے تو دور سٹیا جو دنیا من گئی اسلام ایک مکمل ضابطہ حیات ہے. بہت شکریہ. اور جڑیاں چیزاں منسوخ کر کے اسلام نے رائج کیتیاں انہیں ایک بہت بڑی چیز ہے عورت دا مقام.
اللہ دے قرآن وچ پوری سورہ النساء، پھر قرآن وچ عورت دا جائیداد وچ حصہ مقرر، بیٹی دا، ماں دا، بیوی دا، گھبرائے تو نہیں بیٹھے، پھر پاک رسول دیاں حدیثاں بیٹی دی عزت وچ، صرف حدیثاں نہیں، نبی دا عمل دھی دے احترام وچ۔ بہت شکریہ۔ یہ سارے کام نبی کیوں کر دے رہے ہیں؟ چونکہ قبل از اسلام بیٹی دی عزت کوئی نہیں معاشرے چ۔ شکریہ بیٹا۔ منحوس قرار دیتا ویندا اس عورت نو جدی اولاد بیٹی ہویا، بلکہ اس علاقے دے شیعہ سنی مسلمانوں زندہ دفن کیتیاں ویندیاں بیٹیاں، قرآن آدھے کو جنہ اٹھائیاں ویسن قبرہ ہی چکو، تو پھر وہ بیٹیاں اکسن بے ای زمبم قتلت، جرم دسو جس جرم چے قتل ہویاں۔ بیٹی پیدا ہون تے سوگ مناون والے یہی سمجھن اسی اونج جی رہے ہاں جویں اسلام تو پہلے عرب دے بدو جیندے ہیں۔ بڑی مہربانی۔ کتھائیں کتھائیں نا رائی صاحب آج بھی ساڈے معاشرے چ مقصود بھائی لوگاں دی یہ ذہنیت ہے جو کسی ماں باپ دے گھر بیٹی بیچارے دی تھی جم پی آدم دی دو تو بڑا بیچارہ کمزور نصیب والا ہے جی، گھبرا تو نہیں گئے بھئی؟ یہ گلاں ہوندیاں نا معاشرے چ، بھئی ایک بیٹی ہوئی تا ماں باپ بیچارے دھی جم پی، دو بیٹیاں ہو گئیاں تا پچھو دیندیاں دو دھیاں۔ یہ زمانہ جاہلیت دا خیال بلکہ تسلسل۔ آؤ ذرا نبی تو پوچھو بیٹی دا مقام کیا ہے، آؤ وارثان قرآن تو پوچھو اللہ دھی دی عزت کتنی بنائی۔ معصوم فرما رہے ہیں بیٹی نو کمزور نصیب دی علامت نہ سمجھنا، اللہ دھی نو پیو واسطے رحمت بنایا۔ بہت شکریہ تواڈے سنن دے کیا کہنے، اور بڑی آپ سلامت رہیں۔ اچھا اور سردار صاحب مجمع پورے ملک دے کدی انہاں گلاں نو انج سنن لگ پوے نا جیوں اٹک سندا ہے تو پھر پڑھن والے دا حوصلہ وددا ہے۔ وہ ایسی گلاں جدوں بندہ سنے ہی کوئی نہ گل پڑھن والا کی پیا دے، پھر کچھ فطرت انسانی ہے بندہ گفتگو دا رخ بدل دے۔ نبی آکھے دھی نو کمزور نصیب دی علامت مت سمجھنا، بیٹی ہے باپ واسطے رحمت، کائنات دی کل رحمت پیا دن دھی پیو واسطے رحمت۔ پھر وارث سے دستار رسول فرما رہے ہیں دنیا والے یاد رکھنا، خوش نصیب نو ماں باپ جنہاں دی پہلی اولاد بیٹی ہوئے۔ بڑی مہربانی۔ حدیث مکمل کر لگی آسان زبان چ، حدیث دا مفہوم مکمل کریے۔ فرما رہے ہیں خوش نصیب نو ماں باپ جنہاں دی پہلی اولاد بیٹی۔ اللہ دو بیٹیاں مسلسل عطا کرے، زندگی دے گناہ معافن، اور اللہ دی حجت فرما رہے ہیں زمانے والے یاد رکھنا، ماں باپ ہومن مومن تے ترائے مسلسل اولادہ ہومن بیٹیاں اللہ جنت واجب کر چھوڑ دے۔ تواڈے سنن دے کیا ہوگا؟ اور پھر اللہ دیاں ترائے رحمتاں تے بندہ شکر کرے، اللہ ترائے بیٹیاں مسلسل دے نا تے بندہ شکر کرے تو پھر اللہ او دے اجر وچ فرما بردار پتر بطور نعمت عطا کر دے۔ آپ سلامت رہیں۔ بیٹی رحمت بھی ہے، گناہ دی بخشش دا وسیلہ بھی ہے، وسیلہ ہے مطابق شریعت پرورش کر کے باپ بیٹی دا نکاح کرے، واجب قبول حج جتنا ثواب ہے۔ تھوڑی زندگی دراز۔ اب عام بیٹی پیو واسطے رحمت۔ آؤ میں ایک بیٹی دی بات کراں جندے بابے دا نام علی ہے،
ہاں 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 بی بی دی عظمت دیاں 2-4 سطراں اتھوں ہی مسائب اتنا ہی وقت میں پڑھن دا حکم ہے اتنا ہی وقت میں نوکری تمام کرنا تواڈی زندگی ہوئے اے شہر شیعہ سنی سمیت امام حسین علیہ السلام دے ذکر دے وسیلے نال قیامت تک آباد رہے بانی مجلس دے گھر تے مالک رحمت نازل فرمائے اس تو بڑھ کے بعد شاد ذکر کران دی توفیق اور جتنا ثواب ہے انہاں دے مرحومین دے نام اعمال عبادت دا درج اللہ دا قرآن دے پتر تے مال ہے بندے دی زینت آیت قرآن ہے جی کہ بیٹا اور مال دنیا یہ بندے دی زینت ہے اب دیکھو پتر اندر زینت کتنا فضائل پڑھا اس بی بی دا جہن دے متعلق اللہ علی نو پیا دے تیری زینت ہے ہاں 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 جب یکم شعبان المعظم نا صلاح صاحب کی بلا جتنی دفعہ تھوڑا حکم ہوئے میں پڑھا جی کیا کمال مجمع ہے بھائی اچھا مت سمجھو میری خطابت آئی تے میں آ گیا جو اللہ کے زینت تھوڑا لفظ ہونا کر کے آسان کر کے سمجھاواں جدو یکم شعبان المعظم 6 ہجری مدینے چ علی بادشاہ دی بیٹی دی ہوئی ہے نا احمد اب علی دی زینت واسطے جنت دے 2 سردار پتر موجود ہیں ہاں یہ ذہن وچ رہے امام حسن علیہ السلام امام حسین علیہ السلام جب سب 2 سردار پتر موجود ہیں جنت دے وہ علی دی زینت ہیں دنیا تے بی بی آئے تے پاک رسول اللہ دے سامنے دختر رسول علی نو آکھیا بیٹی دا کوئی نام اچھا یاد رکھنا دنیا تے اگر کسی رسول دی اتباع سکھنی ہوئے تو علی دی زندگی پڑھے اتباع رسول اگر بندہ سکھنا چاہے تو وہ علی تو سکھ یہ یقین کرو یہ تقسیم یہ لڑائی یہ جھگڑا یہ لوگاں دی دکانداری ہے یہ سنی شیعہ میں دنیا تے دشمن اہل بیت بندہ کو نہیں ڈٹھا مسلمان ہو کے محمد والے محمد دا دشمن میں نظر نہیں آیا گھبرات نہیں گئے وہ کسی دی سازش چاہ کے کوئی مخالف ہو سکتے آؤ ذرا اہل سنت بھائیاں دی پوری آبادی شیعہ دی مجلس وچ میں گل کرن لگا تانوں اپنا وسیلہ بنا کے مانی مجلس دا شکریہ ادا کر کے جڑے شہر دے سنی بھائی میری مجلس وچ بیٹھے ہو نا جی تہاڈی مہربانی تساں ذکر وچ مدد بھی کیتی تعاون بھی کیتا سنت رسول تے عمل کرن والا سنی انجی ہے جی علی اور علی دی اولاد نال محبت کرن والا شیعہ انجی آکھ دینا جی سنت رسول تے عمل کرے تو بندہ سنی علی تے علی دی اولاد نال محبت کرے تو بندہ شیعہ اگر سنت رسول تے عمل کرن والا سنی ہے تو مولا علی تو بڑا سنی کوئی نہیں علی تے علی دے پترا نال محبت کرن والا شیعہ ہے تو رسول تو بڑا شیعہ کوئی نہیں یا علی علیہ السلام اللہ علی ولی اللہ علی ولی اللہ یا علی علیہ الصلوۃ والسلام بے شک الہی آمین ہاں جی نتیجہ عرض کریے گل نکلی اتباع رسول تو جو پاک سیدہ آکھے نا بیٹی دا کوئی نام سر جکا پاک سیدہ تسی جان دے ہو میرا سردار میرا رسول موجود ہے میں نبی دی موجودگی تقدم نہیں کردا میں اگے نہیں ودا اللہ دا نبی میں نہیں تجویز کرنا نام تسا رکھو
پھر رسول فرمایا یا علی تو سمجھ نہ کہتے میں اللہ دے حکم بغیر بولدا نہیں، میں انتظار کردا جو اللہ آکسی میں وہ کرسا۔ پھر حکم خالق آیا کہ نہ رکھا اس دھی دا، میرے علی نو آکھ اے تیری دھی تیری زینت ہے۔ اب سمجھو فضائل جڑی حسنین جائے بھراواں دے ہوندیاں علی جائے باپ دی زینت ہوے۔ بڑی زندگی دراز بادشاہ پاک سیدہ راضی ہو جائے۔ لو جی اپنے وقت دے اندر تمام کرن واسطے اتھوں ہی نماز دی اگلی رکعت شروع کری۔ باپ کی زینت علی کی علی بیٹی۔ دیکھو بھائی جان کسے بندے تے نرینا اولاد نہ ہوئے، بیٹے نہ ہون، صرف بیٹیاں ہون، او پھر تسا ویکھیو سی معاشرے چ بندیاں چ بیٹھ کے آدن اللہ دی مرضی آئی اس پتر نہیں دیتے مگر میری بیٹی میرا بیٹا ہے۔ گھر چ اپنے مان وداون واسطے ودا سی یہ دی نہیں میرا پتر ہے۔ تے جندے حسنین عباس حنفیہ جیسے بھرا ہوون تے پھر علی آکھے دھی نہیں میرا علی ہے۔ اللہ اکبر۔ برادر زی وقار جناب بسم اللہ کرا قاضی وسیم عباس صفدر سے مظلوم دی آزاداری دے خاندان ایک بہت بڑا اپنی مثال آپ نام اپنی وجہ دے اپنے جیسے آپ ہی رکھ کمال قلم کلام کمال نوکری جو خیرات میرا حصہ ہے جو ونڈ کر بلا لیا۔ حضرت امام حسین علیہ السلام اس کریم دا نام ہے جیڑا ایک سوال لے کے آنا لے کروڑ سوالی نو وکھری وکھری عطا کر دے۔ ہتھ کم ظرف دا محتاج نہ الحمدللہ رب العالمین۔ حسنین جیسے بھائی ہیں، یقین کرو شام ہو جائے میں بی بی دا فضائل شروع ہی نہ کر سکا۔ علی دے 18 پتر ہیں تے پھر پیا دینے دی میرا علی ہے۔ تفضیلت و ابیہا نبی دی حدیث ہے بچے نو یاد ہو سی جو اللہ دی کائنات دا سارا پانی روشنائی بن جائے، درخت قلم ہو من، ملائک جن و انس لکھن لگ پو من، لکھن والے تھک ویسن سیاہیاں مک ویسن روشنائیاں ختم ہو ویسن، علی دے فضائل شروع نہیں ہو سکتے۔ جن دے فضائل دا احاطہ انسان جن انس ملائک مل کے نہیں کر سکتے، لکھ نہیں سکتے۔ بی بی دا لقب باپ کے لیے فضیلت، علی کو فضیلت دینے والا، امامت کی مشیرہ جن دے نال امام مشورے کر دیں۔ تواڈے سمجھن نو میرے کروڑا سلام جی۔ اما شبیر دی تو آتھے راضی ہوں، بی بی دنیا تے آئے پڑھ لی مجلس دی او دو گلاں وسدے ویلے دیاں کراں تے وسدا ویلا سن کے رونا سیدزادہ سنت رسول ہے۔ بعد از کربلا تو امام حسین علیہ السلام واسطے ہندو یہودی عیسائی بھی رنن، پتھر بھی رنن، حیوان رنن، او وسدے ویلے تے رویے پھر اجڑے ویلے دا کمن کراں۔ نبی علی حسنین حجرے چاہن تے بی بی آکھے بابا دی دنیا تے جس وقت دی آئیے اس اکھاں نہیں کھولیاں۔ بڑا بڑا دکھ دا دہاڑا ہی جدا عالیہ زمین تے تشریف لیا۔ میرے والد دے استاد بزرگوار مورخ آل محمد بابا ناصر حسین شاہ مانگوال علی اس پرانے دور دی سادہ پڑھائی دیاں 2 سطراں پڑھ دیاں، میں وہ 2 سطراں پڑھا۔ وہ دن فضا تے کسے سوال کیتا ہے مدینے سیدہ دے گھر بہوں رومن اللہ غمی اللہ دہاڑا کیڑائی۔ اب سوالی دے ذہن نے جواب خود دائی، فضا اکسی نبی دی دی دا جنازہ، رسول دا جنازہ، امام حسن دا جنازہ، سیدہ دا ٹرنا،
حیرانی ود گئی سائل دی، چیخاں بلند ہویاں جدا پوچھے اس نا وڈا غم مدینے کیڑائی؟ فضا کے لکھ خوشیاں ہویاں گھر سیداں دے، لکھ واری ہوئی غمی. یہ پنجابی زبان سرائکی زبان دی شاعری ہے. فضا دیے پر لکھ غمیاں تو ود ہوئی جدا شام دی قیدن جمی. شاباش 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 شاباش. بابا جس وقت دی تھی دنیا تے آئی، یہ ایک اشارہ ذہنی رکھو. 8-9 منٹ میرا وقت باقی، اسے چیز تلے بھرا دے حوالے ممبر. بابا اکھی نہیں کھولیاں، نبی جان دے اکھی کیوں بندن؟ تیرے میرے تائیں دکھ دا میراج پہنچاون واسطے رسول پوچھے شرمالی دی اکھاں کھولن واسطے میں آکھاں؟ تھوڑے وقت دا عصمت دا قرآن ماں دی جھولی چ متکلم بول پین، نانا میرا سلام، نانا میں تھوڑی تھیاں منت پہ کر دیاں، حکم نہ دی آئے. رسول رک گئے، پھر علی پوچھے میں تیرا علی بابا، کائنات دا امیر بابا میرا سلام. بیٹا میرا بھی سلام. بابا تھوڑی بھی منت ہے، وعدہ کرے نہیں سوال نہ کیتے کرے سان، میں منگساں کچھ نہیں پر احسان کرے آئے حکم تساں بھی نہ دے. حسن اگے ودین علی میں تھوڑا امیر بھرا، میرا انتظار ہے تو میں آکھاں. فرمایا امیری مانے معاشر نہیں تیرے دسترخوان چل دے رہا. حسن تساں بھی نہیں آکھنا. ترائے پیچھا ہٹے تے حسین قدم ودھایا. اگر بندہ آجے تک ہوا وسدا ویلا سن کے ان کو کا مارا نہ لے، میں بسم اللہ کراں، میں 1000 دفعہ بسم اللہ کراں. پاک نبی علی تے امیر حسن پیچھے ہٹے، حسین قدم ودھایا. آلیا او سارے امیران تے میں کربلا دا غریب ہاں. آلیا واہ بھائی واہ، واہ بھائی واہ، میں تیرا بے وطن تے مسافر بھرا ہاں. آلیا میں آکھاں ہاں حسین تیرا انتظار آئی. آلیا پھر اور انتظار نہ کراؤ، اکھاں کھولو. آلیا دیاں کھلیاں اکھاں تے برانو آکھاں نے حسین نانا موجودن، بابا ہن حسن ہے، اماں ہے، انہاں نو گواہ بنائے، سارے نو روکے تے تیرا کیتا ہے انتظار. میریاں ہن اکھیاں بند. ہے حسن تساں دی آکھے اکھیاں کھول، ہے حسین تساں دی آکھے اکھیاں کھول. میں کوئی دیر لائی نہیں. آلیا پھر ہولے ہولے پیا دل اے ہی بہن دا ادھار. آج اکھی میں بند کیتیاں تساں آکھیا تے میں کھولیاں. کداں کہیں جا تے تھوڑیاں اکھیاں بند ہویاں. واہ تھوڑے سمجھن نو سلام ہے. کیا بات ہے، چیخاں مار کے روون والے. 1000 دفعہ بسم اللہ، 1000 دفعہ جی آکھاں، جی آکھاں. کداں کدائیں تھوڑیاں نتیجے تے پہنچ گئے ہو. اکھیاں بند ہویاں تے میں آکھے کھول. پھر حسین دیر نہ ہوئے. اب پہلے دہاڑے برا بہن دا مکروز ہو گیا. اولیاء دی ظاہری زندگی دے روزے اول تو لے کے شام دے ویندیاں تائیں 55 سال بھرا بہن دا مکروز. جو حکمائی دی منگی ہے بابا جی معافی. ذاکری زندگی دی مشکل ترین سطر ہے میرے واسطے جڑی میں پڑھن لگا. مقصود بھائی او ہے علی دی دھی دی مقتل، یعنی شام دا بازار. ربیع الاول دا مہینہ آئی. دمشق دی جامع مسجد دا مؤذن دمشق دی مسجد وچ مغرب دی اذان پیادا ہی جدا آلیہ دا پہلا قدم بازار آیا. مرحبا یا حسین، مرحبا یا حسین، مرحبا یا حسین. میں بسم اللہ کراں. اہل سنت بھائی میں اذان دا ذکر تاں کیتا ہے جو متا کوئی دنیا دا بندہ سمجھے یہودیاں دا شہر آئی. ہندو عیسائیاں دی آبادی نہیں، مسلماناں دی مسجد وچ اذان پئی ہوندی آئی تے پاک رسول دی زخمی دیاں بازار داخل ہویاں. ایک دعا کردا مجلس اتھے بھی یہ دعا کراں پوری ہوندی. میرا اللہ عالیہ دے اوکھے سفراں دا صدقہ روون والے عزادار نو
اتنے تھوڑی موت نہ ہوئے جتنے تائیں شام دی زواری نہ کرے تے بالخصوص نہ روون والے نو جدا شام بلاویں تو پھر رزق اتنا دے کلا نہ ہوئے ہر ماتمی نال یا ماں ہوئے یا بہن ہوئے یا دھی ہوئے تے پھر روون والا گزرے اس بازار چوں جتھوں سجاد علی دیاں دھیاں نال آفرین مرحبا اجرکم من اللہ مرحبا اجرکم من السیدہ مرحبا یا حسین اگر کوئی 2011 تو پہلے دا بھائی وسیم عباس تساں تے ایسا سنگتیاں زواری دے مولا تانوں پھر بلاوے عالیہ دے زخمی پیراں دا صدقہ نسل سمیت حسین دے دوار ہو 2011 تک جدا حالات ٹھیک نا بساں ون رک دیاں باب حمیدیہ تے گئے ہو زوار لاندے ہیں جتھے صلاح الدین ایوبی دا مجسمہ لگوئے سردار صاحب اتھو پورا بازار ٹر دے ہیں پیدل تے بھائی وسیم عباس جڑے اتھے رہندے ہیں طالب علم عالم او زواراں دے نال ویندے ہیں جدا بازار ہی داخل ہومن لگی آنا او آدے ہیں عورتاں آدھے چومیں مرد ہلکا بناؤ چا تیزی نال بازار جو گزر ونجو ہے بازار اس قابل نہیں جو دھی بہن نال ہوئے تے بندہ سار چاہ کے عبور کر جاوے اللہ مان آفرین مرحبا اجرکم اللہ حق ہے نا جی میں بسم اللہ کرنا شام دی زواری نصیب ہوئی شیعہ سنی رومن لگ گئے اے ہے ذکر دا معجزہ اے ہے سردار صاحب ذکر دا معجزہ مقصود بھائی 17 حوالے کرنا آنکھاں کی 70 جس واسطے میں تواڈے 3-4 منٹ لین باب حمیدیہ تو بازار داخل ہو وہ پہلا چوک آندا ہے کچھ گز دے فاصلے تے 27 28 30 گز بن دے 60 70 قدم بن دے مغرب دی اذان سن کے عالیہ دا پہلا قدم بازار آیا 60 70 قدم دے فاصلے تے پہلا چوک آیا تے فجر دی اذان شروع ہو گئی میں نے گناہگار رکھی نال پڑھیا ہے 5 لاکھ بدماش دی بھیڑ آئی جدا عالیہ او بازار چوری جڑی سکے بھراواں دے سامنے ویڑے چ نہیں ٹردی پوری رات ٹردیاں نہیں دن نبریا تے بھیڑ ود گئی سوچ تو سونی عبادت کیتی ہے تواڈے مجمع ٹیپو بھائی دی زندگی ہوئے انہاں دا ویڑا وسے بانیان دیاں نسلاں سلامت ہون راج صاحب ایک 70 اوکھی آ گئی فطرت جتھے رش ہوئے اتھے سوال ہی آندن اے ہن ایک سائل سوال نہیں پہ کریندا جڑے رتوال اگے کدی نہ آئے اسے اج ویکھو کیوں بھیڑ ہے دور دور دے لوگ آئے مطلب بھیڑ وچ کوئی سخی سخاوت کرے شام دے بازار دی بھیڑ وچ یمن دا ایک نبی نے جنوں پتہ لگا جو مدینے دے سردار ہیں تے اندھیاں نو اکھیں دیندن تے مدینے ونجن دی ضرورت کوئی نہیں وہ سردار آپ شام دے بازار جو پہ گزر دن ایک دکاندار نو آکھیا میں انتظار وچ کھلاں جدا مدینے دے لجپال گزرن میرا موڈا ہلا چھوڑیں میں انہاں تے سوال کرنے تواڈی سونی ہائے دی قسم قافلہ تھکا ہویا علی دی دھیدا بازار دے دوجے چوک جو پیا گزردا ہی دکاندار موڈا ہلایا تے نبی نے ہاتھ اونچا کر کے آکھے کوئی ہے جڑا نجف والے علی دے نام تے خیرات دے وے رت والا لے نجف والے علی دا نام آیا علی دی زخمی دھی دے زخمی قدم رک گئے آدھی سجاد اے کون ہے جڑا قاتلاں دے شہر وچ میرے بابے دے نام تے سوال اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان اللہ جلیا بقیت اللہ اللہ جلیا منتقم اللہ جلیا وارث خون حسین نابینا سوالی ہے فرمایا انہوں آکھ جتھوں میں پیر چاواں ایسا کہنا نجف علی دینا تے جتھوں میں پیر چاواں زمین تے ہاتھ مارے خیرات اکٹھی کرے بھائی جان 3 قدم آلیا چاہیں 3 دفعہ نابی نے مٹی تے ہاتھ مارے جدہ جھولی بری گئی اس نا اس لئے سار چاہ کیا دے رسول اللہ دے واسطہ نے دسو علی دا کیڑا پتر ہے جائیں علی دا نا سن کے اتنا عطا کیتا ہے سجادہ دے عطا ہو گئی یا جھولی بری گئی یا تار پوچھ بازار چھڑ دے آدھے میں بازار چو نہ ٹورو میں جس علی دے نا تے منگے نا میں نا بینا میں دولت نہیں میں نکھی دی بینائی ضرورت ہے آلی آدھن سجاد نہ ٹورس کے یاد رکھسی میں کہندہ واسطہ دیتا ہی
اینو آگ جڑی خیرات دیتی ہے ذرا اکھیاں تے لاوے چا جھولی جو جا کے نابی نے خیرات اکھیاں تے لائی سردار صاحب بینائی واپس آئی جائیں زندگی اس دنیا نائی ڈٹھی بھائی جان حق بندا ہی نہ بازار دے ماحول تے غور کریں دا اکھا کھلیاں تے بازار ڈٹھا جھولی چھانڈ کے مدت بعد بینائی ملن والی اکھاں تے ہاتھ رکھ کے آدھے یار رسول دا نا نے دسو ایڈے خراب ماحول چلی دا کیڑا پتر ہے اس بے غیرتاں دی بھیڑ چلی دا واہ واہ اعظم اللہ حجورکم اعظم اللہ حجورکم فرمایا پتر نہیں تاں تک ہے اکھیں بند رکھ کے ٹر جا جائیں خیرات دیتی ہے یہ پتر نہیں علی دی وڈی تھی ہے یا حسین حوصلے نال دی بڑے حوصلے نال ٹر گیا نابینا مک گیا دوجا چوک بھائی جان 8-9 سال پہلے دی گل ہے ساڈے بزرگ جا کے سردار موسیٰ خان لئیے والے کروڑ والے انہاں دی مجلس آئی دن پی اللہ اندائی تے علامہ ناصر ستر پڑی آئی بالکل شام دی اذان دے قریب شہید دے درجات بلندوں میں انہاں ستر پڑی آئی میں کچھی دے آزاداراں نو جنگلاں چ وین کر کے روندا دٹھائی علامہ پیا دین دوجے چوک دے بعد بازار دا ماحول اتنا خراب ہویا جو شام دی بے شرم عورتاں نو شرم آون لگ گئی جڑیاں پتھر مارن آئیاں نو آدیاں ماحول خراب یا حسین اس تو زیادہ تشریح نہ کوئی ذاکر عالم کر سکتا ہے نہ کوئی سید امتی آزادار جعفری صاحب برداشت کر سکتا ہے لو جی مک گیا میرا ٹائم ایک ادھا منٹ ہور پڑھدا تے سلام کردا راضی رمنا ضلع ٹک دا چنے ہویا مجمع جداں اتنا ماحول خراب ہویا نا جو پتھر ماریاں نالیاں پیا دیاں انسان شرم پیا آندا ہے اس ویلے علی دی تھی پھر جنہاں نو پہلا لفظ یاد ہے بھرا بہن دا مکروہ آئی علی دی تھی بھرا نو آکھے پڑھ قرآن میرا پردہ بچ پوے عالیہ قرآن جو کیڑی سورت پر فرمایا سورہ کاف تلاوت کر اے اصحاب کاف دا قصہ بڑے شوق نال سن دین حسین تلاوت کریں دے سایت تے پہنچے ننا صحاب الکاف والرقیم کانو من آیاتنا عجبا دا لفظ کے خاموش آفرین مرحبا جرکم اللہ جدہ تلاوت دی آواز بند ہوئی ہے سار جھکاؤ کے ٹرن علی بہن آؤ کا زخمی سار چاہو کے ریٹھے تلاوت نہیں کاری دیا اکھی بھی بند ہے ماتمی آؤ اکھی بند ہوئے کہ علی دی تھی بازار اینج ٹور پئی ہائے میرا اللہ ہائے میرا اللہ کتنا مصائب سن سکتا ہے اس انداز نال ٹور کے سانگ دے نیڑے آ گئی زخمی تیرو دے ہتھاں نال نیزہ ہلا کے رو رو کے آدھی آنکھ بند نہیں کیتی او تیرے قتل دے ویلے میں جرات بھی گئے دی رہیا تو تیرا ضربہ آئے نال کٹھے وا یاسین میں پڑے دی رہیا میرا کارج لہا اللہ لعنت اللہ علی القوم